اتنا من پڑھنا ہے ایک جملہ اس شہزادے دسنا نا جن بابا 14 سال اوکھی قید نبھیندا رہے جن تابوت برآمد ہونے وطن لیاؤ پیو کو ملن واسطے ٹر رہے نام قاسم ہلے دے شہر چاہے مسجد چ نماز پڑھی ہے ابو بصیر نماز پڑھیے مومن شخص نماز پڑھی اس مسجد کو خالی ڈٹھس کربلا دے پاس مون کر کے دے اکبر دا بابا تے اکبر دے وڈے ارمان ہیں جدا شہزاد دے سنا نہ کوئی مومن نے تو لا کھڑے سیدا دے چاچا اج رات میں تیرا مہمان بننا چاہندا میں کو مہمان ٹھیکے سے ادیا بسم اللہ قاسم کو گھر گھنے بہترین بستر دیتس بہترین کھانا دیتس آسمان والے پاس منہ کر کے دے میں اللہ اے ملزز کھانا نہیں چاہیدا اے بہترین بستر نہیں چاہیدا ایک دفعہ دکھا تو صحیح کیڑے رنگ وچ میرا بابا زندگی پیا گزرین دے زندگی دراز ہونے پیو دے غم میں چاچا روندا یا ٹرے عالم خواب وچ ڈٹھس ہی کہہ دیے جڑا زنجیراں وچ ملبوس ہے سران دیا کھڑیا دے تے کو ڈسن آیا نہ میں دعاویں نہ بھینی دعاویں تائیں تائیں مرنا ہے چاچا مرن دا نام ہے نوکراں لفظ و پڑھ دا رہا مرن دا نام ہے غریب دے منہ چ نکلا ہایا میری قسمت قسمت دا نام ہے ابو بصیر مونڈا علاقہ دے شہزادہ قسمت دے نام ہے کیوں پیا روندا ہے سیدہ دے چاچا جے کو ملن پیا ویندا ہے او منع کر گیا دے تے کو منع کر گئے میرا مونڈا علاقہ کسی دی پارت ہوئی تو آم بنا نہیں جنیا پارتا میں کو رضا دا بابا ودر دے زنگی دراز ہونے تو آم بندہ نے جنیا پارتا میں کو رضا دا بابا ودرین دے چاچا ابو بصیر دے گھر قیام کی تو سبیل تے ڈیوٹی لگی زندگی گزر دی پہ یہ کہیں جھاتے کہیں بین دے برا دی مسئلے کو وے ایکو جڑیاں دے کول ویسی ادیا منگو دعا ساری خوشی دی موسم آ گئی ہے قسمت موسفا زندیاں دیاں دی برا دی سفران چ مسئلے پئی تے کہیں نہ ڈٹھی ابو بصیر بیوی دے کول ہے آدھے میں کو صلاح دے میں کو مشورہ دے میری دھی جوان ہے میں اندے نال عقد کراں آدھے خیال کر کے رشتہ کر جن دی ذات دا پتہ کوئی نہیں آدھے والا گال نہ کہ میرے نال اٹھ دے میرے نال باندھے جنا کنڈ کر کے ٹر دے میں کو موسیٰ کاظم نظر آندے آدھے اے گالے تو آدھے مشورے دی کیڑی ضرورت چاچا شہزادے کول شادی دی تاریخ مقرر کی تھی جو جو ڈیاں دا ویندا غریب جنگل اچ ونج روندا ہے چاچا شادی والا دین آ گیا ابو بصیر آ کے داماد نو سیرے پے سیرے دی لڑیاں منہ تے سونیاں پیاں لگدیاں چاند آسمان دی سہیلیاں نالوں گزریاں اللہ جانے بہن یاد ایاں نس جا ڈاڈی دی لوٹھی چادر اکھاں وس پیاں آسمانی سہیلیاں دوڑیاں نادیاں آسمان تے دا بابا تے دا ہوندنا لقد پیا کریں دے آدھی جیڑا ہی دا غریب اپنی شادی اچھ بیٹھ رہن دے آدھی جلدی کرو میرے باب گسا دو چاچا اب بصیر اندر آیا ہے دی گونڈی تلیاں ٹیکے اٹھی آدھی بابا میرے وارس کول پوچھ دے رونا کیوں ہے زندگی دراز ہوئی میں تیرا نوکرا بھائی جان لکھ دو پڑ گرا ہوا آدھی بابا شہزاد کول پوچھ دے رونا کیوں ہے اب بصیر ٹورے شہزاد دے کول آیا آدھے رو نہیں میں شادی دی تاریخ خود نا کوئی وطن تے مائی تا ماں بلا کوئی بھینی وی تا بھین بلا سیدہ دے چاچا تو ہی کا دے میری 18 بھین نا آدھے تو 18 دے تا میں 1000 مامل دے سگدا چاچا مامنا لکھ دو پڑ در وان ماملا دا نام ہے سیدہ دے چاچا میری مجبوری ہے سارے پڑ دار اوہے لے بیران دے نجلہ دی دین تے اوکھی بنے چاچا دین دا نام ہے ابو بصیر دا مو اسمان لے پاس پھر گیا اکل مار کیا دے میرے اللہ میں بھر دا یا دین دے پچھو تالی دیا دھی جڑیاں بازار گئی ہے